ربیع الاول شہید دا مہینہ آ رہا ہے تے 12 ربیع الاول دا دن آ رہے ایک سفید رنگ دا سوٹ درزی نو نواں لے کے دے دیو، ایک نویں سفید رنگ دی ٹوپی، ایک بیج میلاد شریف دا تے ایک جھنڈا میلاد دا، اسے لالو۔ بچے پوچھن بابا جی کی ہو گل کی ہے کیوں اسی سوٹ سلوا رہے ہیں تے آکھیا پترو ساڑی عید آ رہی ہے، ساڑی مسلمانہ دی عید آ رہی ہے، جڑے عید دے صدقے سانو بڑی عید بھی ملی تے چھوٹی بھی ملی تے جھنڈا لگا دو بنیرے تے میلاد دا، جھنڈا لگا ہوئے نا پی ٹی آئی دا تے لوگ کہندے نے گھر پی ٹی آئی آلیاں دا ہے، جھنڈا لگا ہوئے نا نون لیگ دا تے لوگ کہندے نے گھر نون لیگ والیاں دا ہے، جھنڈا لگا ہوئے پیپلز پارٹی دا لوگ کہندے نے پی پی دا بندہ ہے، تو جھنڈا ہی میلاد دا لگا لوگ کہنا محمد عربی دی پارٹی دا بندہ ہے، کملی والے دے دیوانے دا جھنڈا ہے، اے حضور دے گھر بنیرے دے ہوتے جھنڈا لگا ہے، اے حضور دے کسی عاشق دا گھر ہے، اپنے اپنے گھران تے میلاد دے جھنڈے لگانا بنیرے تے شروع کر دیو، بیج خریدو، نواں سوٹ سلوا لو، نویں ٹوپی خرید لو تے اس باری عہد کر لو کہ جو ہی چند ربیع الاول دا چڑھے میں میلاد بھی منانا ہے تے میلاد والے دی ساری سنت بھی پوری کرنی ہے، تینوں کہنا نہ پاوے میں نبی دا دیوانہ، تینوں لوگ ویخ کے کہنا آ نبی دا دیوانہ ہے، تیری ہر ادا چو نبی دی خوشبو آوے، اس ربیع الاول شریف ہے چو صرف میلاد ہی نہ مناؤ، اپنے اپنا عہد کر لو میں حضور دی سنت داڑھی بھی سجاواں گا، اگلے ربیع الاول شریف تا میں ایک نماز قضا نہیں ہون دیواں گا، ہر وقت با وضو رواں گا تے رات نو ساؤن لگے نبی پاک تے درود شریف پڑھ کے سویا کراں گا، تے پھر ویخ تیری زندگی دے اندر پورے سال دے اندر کیسی تبدیلیاں آ دیا نے، تینوں پھر کہنا نہیں پڑنا میں نبی دا دیوانہ، پھر تینوں لوگ ویخ کے کہیں گے آ نبی دا دیوانہ ہے۔ نوجوانوں سیدہ آمینہ فرما دیا میں رونے لگے پئی، عرض کر دیا نہیں یا اللہ دنیا دیا میں عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے نہ تیرے نبی دی ماں میری خدمت لی کوئی نہیں، فرما دیا میں رونے لگے پئی، اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی، چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں، میں پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا، میں آدم دی بی بی حوا آئی ہوں، دوسری کہن لگی میں آدم دی بی بی حوا ہوں، دوسری کہن لگی ابراہیم دی بی بی سارا ہوں، تیسری کہن لگی عیسیٰ دی ماں مریم ہوں، میں پوچھنیاں نے کدھر آئی ہوں، کہن لگیاں محمد دیاں دائیاں بن کے آئی ہوں، آپ فرما دیاں چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی ہوں، فرما دیاں خرج منی نور، فرما دیاں پھر میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا نور نو جنم دیتا، فرما دیا کملی والا میری گودی چی آ گیا کہ میں بیخنیاں دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا، ان جیدے جیدے بڑے سویرا ہویا ہے، مل کے میرے نال پڑھئے آ گیا سونا سویرا۔ ایک منٹ بھائی گلاب دے پھول نہ سٹو جی مہربانی گلے چلا جائے گا۔ اچھا بھائی ایک باری میرے کہتے اکھیاں بند کر کے اپنے اندر جھاتی مار، جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے اے محمد دا نہیں تے ہور کدا ہے، ایتھے ہاتھ رکھو جنہ دے اندر حضور دا سویرا او بندے او ہاتھ تھے رکھے، ہن سارے مل کے بلند آواز نہ میلاد مناؤ، تو سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھیا، آ گیا سونا سویرا ہو گیا، قد جاکم من اللہ نور، آ گیا سونا سویرا ہو گیا، وسراج منیرا، آ گیا سونا سویرا۔ اللہ
کرے اج راتی خواب وچ نبی پاک آن جڑا اچھی آواز نال پڑھے سویرے 77 دیاں گلیاں چ پھرے لوگ آکھن کیوں ایڈا راضی ہیں آخر راتی آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا نبی کریم دی پھپھو حضرت صفیہ فرماندیاں نے اس ویلے پہلی عورت نے سجڑے کمرے چے آئی میں دیکھیا کمرے چ دیواں پیا بلد ہے دیوے دی لو نظر ہی نہ آوے جدھر ویکھنی آ گیا سونا اما آشا فرما دیا نے اما آشا فرما دیا ایک دن میں کپڑے پی سینی سا سوئی گواچ گئی حضور آئے تے میں دیرے چکے سوئی ڈھونڈ دی سا تے آ گیا سونا سویرہ ہی ہو گیا تے میں سوئی ڈھونڈ لئی میری ملو دے نوجوانوں او ماہی جدو آ جاندے نا وہ جتھے بھی آ جائے پاویں قبر چ بھی آ جائے سویرہ ہی ہو جاندے جتھے وہ ماہی آج سویرہ ہو جاندے اس ماہی نہ اپنے دل چ بسا تیرے باطن دے اندر تیرے ظاہر دے اندر اس نبی دا سویرہ ہو جائے صرف میلاد نہیں منانا اس میلاد والے رسول دی ہر ادا بھی جنہوں اپنی امی نال پیارے محمد عربی دی ماں دا ذکر تے بولے سبحان اللہ آج میرا دل کردہ استقبار ربیع الاول تے گل اس ماں تو کریے جس ماں نے سانو میلاد والا رسول عطا کیتا ہے اس ماں دے ذکر تو گل شروع کر لئیے جنہوں کملی والے دی ماں بنند شرف حاصل ہے میری ملت نوجوانوں اللہ نے قرآن چ فرمایا الرسول النبی الامی فرمایا اے اور نبی ہے جڑا ماں والا نبی ہے ماں والا نبی ہے میں دا ترجمہ جے کریا کرنا ہوں تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں اے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں او ماں جنوں کملی والے دی ماں بنند شرف ہے حاصل ہے اللہ کریم نے اس ماں تے باپ دی جڑے ملے قرآن کے اندر شانہ بیان کی دیا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا کملی والے آدم تو لے کے آمینہ تک میں تینوں بھیج دا یوں نہ چریا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے نے لوگ کہندے نے کہ نبی دے ماں پیاں نے نبی دا کلمہ نہیں پڑھیا اج ماذ اللہ ایسے لوگ آگے جڑے کہندے نے کہ نبی دے ماں باپ تے نبی دے بچپن چ فوت ہو گئے انہاں نبی دا کلمہ نہیں پڑھیا تے بعد نے آکھیا کہ نقل کفر نہ باشد کہندے نے نبی دے ماں باپ ماذ اللہ مشرکین نے وہ بتاں نو سجدے کر دے سن وہ کہندے نے مشرکین نے تے قرآن کہندے ساجدین نے اور اچھا بولو میں چاہنا کہ آج تسی اپنی تے میری اسی سارے اپنی اپنی ماں دی بخشے دا وسیلہ بنا کے لے جائیے آج رسول اللہ دی امی دا ذکر کریے نوجوانہ نے بڑی محبت کی تھی نوازش صاحب نازش صاحب نے ایک گلاب پہنایا اتنے گلاب دے پھل اور روزانہ اتنے گجرے یہ سارا کچھ پہنا دن محبتاں دا اظہار کر دن منوں کو پوچھے تیری اوقات کی ہے تے میں بس انہیں کہوں گا کہ خس خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے بس اس تو علاوہ میری اوقات نہیں بابا فرید نے فرمایا کالے مینڈے کپڑے تے کالا مینڈا ویش من پریا نال پاپاں تے لوگ اکھن درویش ہیں بس کرم
کرم نوازی میرے کریمہ دی میں انہاں دی محبتاں دا شکر گزار ہاں اللہ انہاں نو مزید توفیق اور برکات نال نوازے گرامی قدر حضرات ماں میری تے تہاڈی نہیں ماں ساڈی ماں دے قدماں تھلے جنت ہے تے جڑی محمد عربی دی ماں ہوے ایتھے سبحان اللہ کہنی سی 10 مرلے دا پلاٹ ہوئے نا جدے کل بحریہ ٹاؤن دے اندر لاہور تے او بندہ بڑا امیر ہوندہ ہے او مائی کنی کو امیر ہوئے گی جدے قدمہ تھلے ساری جنت ہوئے تے جے عام مائی دے قدمہ تھلے رب دی ساری جنت ہے تے جڑی ہوئی مصطفیٰ دی ماں پھر جدہ نامی آمنہ ہوئے آمنہ دے 3 مطلب نے 3 معنی نے آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی تے آمنہ دا معنی ایمان والی جدہ نائی ایمان والی ہوئے بھائی جڑا اس ماں دے ایمان تے شک کرے دے پلے کی رہ جاندہ ہے نوجوانوں 77 بارہ الوالے کرو جبار تو آمن والی نبی کریم علیہ السلام نے ایک دن پچھنے لگوائے تھوڑی کو گٹو پچھنے لگوائے جنہوں تسی حجامہ کہن دیو آج کل حجامہ سینٹر بڑھنے کے حجامہ کرواؤ انسان دے جسم دا خون نکال دینے تاکہ انسان نو بیماری نہ لگے 1500 سال پہلے میرے نبی نے طریقہ علاج دسیا بعض دفعہ انسان دے جسم میں خون مقدار تو زیادہ ہو جاندہ ہے وہ بھی بیماریاں دا باعث ہوندہ ہے اس خون نکال دیندے نے تاکہ انسان بیماری دے آمد تو پہلے ہارٹ اٹیک فالج ایسی بیماریاں تو بچ جائے یہ طریقہ علاج سنت نبی کریم علیہ السلام دی نبی کریم نے حجامہ کرایا پچھنے لگوائے خون مبارک نکلیا صحابہ نے خون نبوت نو ایک مقام تے ایک جگہ ایک پیالے اکٹھا کر لیا حضور دیکھ صحابی جنہ دا نام حضرت مالک بن سنان رضی اللہ تعالی عنہ حضرت ابو سعید خدری دے والدن انہوں نے نبی کریم نے بلا کے فرمایا کہ میرا خون لے جاؤ تو کسی ایسی جگہ رکھ کے آؤ جتھے کسی دی نظر نہ پوے ہن صحابی رسول خون مصطفیٰ نو تلی تے لے کے ٹور پہ وارث چشتی صاحب علامہ غلام مصطفیٰ صاحب کی بلا آج سانو 15 صدیاں دے بعد کو سید زیادہ نظری آوے نا تے اسی یو دے ہاتھ پیر چوم لینے آں کیوں اے دے ویچ نبی دا خون ہے اعلیٰ حضرت فرماتے نے خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بے لو ستینت بے لاکھوں سلام جنہ دا خمیر خون مصطفیٰ نل بنے آوے صحابی کے نصیبہ والا جڑا تلیاں تے نبی دا خون رکھ کے تے خون مصطفیٰ دی زیارت کر دے لئی جا رہے تھوڑی دور گئے نا تے خیال آیا میں تے ایک خون رکھن آیا سا کتھے رکھاں دائیں بائیں دیکھیا اپنے آپ نے پوچھ دینے کائنات ایڈی کو پاک جگہ ہے جتھے نبی دا پاک خون رکھاں کتھے رکھاں اجازت ہوئے دیتے چھوٹا جے کا رنگ پیش کرا غزالی زمان استاذ الکل استاذ العلماء حضرت علامہ مولانا حضرت سید احمد سعید قاضبی رحمت اللہ تعالیٰ علیہ ملتان دی نگری دا تاجدار بحر العلوم آپ ارشاد فرما دیں جدو اسرائیل میرے نبی دی روح لے کے واپس گئے نا وصال مصطفیٰ تو بار اسرائیل نے جا کے اللہ دی بارگاہ چا عرض کی تھی یا اللہ روح محمد ہے انہوں کتھے رکھا روحاں جتھے بس دیاں او 2 مقام نے یا علیین یا سجین سجین دے اندر کفار تے مشرکین دیاں پلید روحاں رہ دیاں نے علیین چا آلہ روحاں رہ دیاں نے انبیاء دیاں اولیاء دیاں صوفیاء دیاں بزرگاں دیاں پاک تے نورانی روحاں علیین چا رہ دیاں نے تے سجین چا پلید روحاں رہ دیاں نے حضرت اسرائیل نے عرض کی تھی یا اللہ اے روح محمد انہوں کتھے رکھاں علیین چا محمد غلامہ دیاں روحاں نے سجین چا محمد بے ادمہ تے گستاخاں دیاں روحاں نے اے روح محمد انہوں کتھے رکھاں اللہ فرمائے اسرائیل میں کائنات وچ ایڈی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جا سکے تے عرض کی تھی پھر انہوں کتھے رکھاں فرمائے جتھوں لے کے آئے اتھے ہی رکھے او بس وجود محمد ہے
ایڈا پاک وجود ہے اتھے ہی محمد دی روح رہ سکتی ہے انہوں جتوں لے کے آئے ہیں اتھے ہی رکھیا ہن صحابی نے خون مصطفیٰ پکڑیا ہے تے خیال پہ آندا ہے کتھے رکھاں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے میں نے 24 سال ہو گئے خطابت کر دیا 24 سال میں پوری دنیا الحمدللہ پھر لے یورپ انگلینڈ امریکہ پاکستان عرب ایشیا سب جیڑے بیلی گھروں صلاح کر کے اندر نہ کہا جی مولوی ٹیل لالے میں نہیں بولنا انہوں نے میں نہیں جی بلا سکیا جیڑے بغیر صلاح دے آئیو او بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا ہن اگلی بات صحابی رسول نے خیال کیتا کتھے رکھا انج کر کے نہ اکھ بند کیتی تے دل وال جھاتی مار کے فرما دینے او عشق دیا مفتیا او کو فتوی دیا میرے ماہی دا خونے کتھے رکھ کے آواں بے مرشد نے میری بات ہی سمجھ نہیں آنی تے مرشد والے جھٹ سمجھ آنی ہے اب میرے دائیں بھائی چشتی بیٹھے نے بڑے بازوق لوگ ہوندے نے میں بیچ نقش بندی بے ذوقہ جا بندہ اے تسی کدی اللہ والے کل جاؤ نا تے کو پریشانی عرض کرو نا تے اللہ والے دی عادت ہوندی ہے او ایک باری انج ضرور کر دے اللہ والے انج کیوں کر دینے اے میں توہانو دس دینا کسی نو دسیا جنا بزرگ فرما دینے اہل تصوف فرما دینے اہل دل فرما دینے کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھرو ویکھی دے سنا دیئے جی چلیے پیرے باہو دے دربار عارفان سلطان عمدت الکاملین قطب المکملین برحان الواصلین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو نے دا ترجمہ کیتا وارث علی چشتی صاحب نے فرمایا کہ ادھر چلو میں لے چلنا عارفان سلطان نے فرمایا دل دریا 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 اس سمندر روڈوں گئے کون دلاؤں دیا جانے وہ بچائی بیڑے کہ بچائی دلے آئے دل در لدر قبل طبقن عن طبق 14 طبق دلے آئے دل در رب تمبو باوان تاوانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھاوانے دل دریا سمندروں ڈونگے تے کون دلان دیا جانے ہو آ جڑا دل ہے نا اے اوس جہان دی کھڑکی ہے ادھر ویکھنا ہوئے تے اللہ والے ادھروں ویکھ دینے ادھے تے بحث کرنا تے وقت درکار ہے او مڑ واپس چلیے صحابی رسول نے اے انج کر کے آکھیا عشق دیا مفتیا میرے ماہی دا خون کتھے رکھ کے آواں ہن عشق دے مفتی جڑا فتوہ دیتا نا صحابی رسول نے اے انج کر کے نا او خون مصطفیٰ والا پیالہ لگایا لباں دے نال پی گئے خون رسول
اتنے اہل علم تشریف فرمانے انہاں کو پوچھو کہ کیا خون پینا شریعت چ جائز ہے؟ ایک کہن گے نہیں، پر پی گئے یہ دا ترجمہ بابا بلے شاہ نے کیتا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی پرسوں میں بابا بلے شاہ دے عرس مبارک دے ساتھ تے ہی میں بات کر رہا سا تے یقین کرو مچل گئے قصور والے کہ بابا بلے شاہ اتنی گہری بات کر گئے وہ کیوں پی گئے خون رسول؟ بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب خدا اے جتھے چاہوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ قراب خدا اے جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا صحابی رسول خون مصطفیٰ پی کے جدو آئے نا تے نبی کریم وے کے فرمان لگے رکھ آئے ہو کہندے نے اتھے رکھ کے آیا کسے دی نظر نہیں پڑنی سید عالم نے مسکرا کے فرمایا تو انہوں کی لگ دا منوں نہیں پتا کہ تسی میرا خون پی آئے ہو اگو ہاس کے کہنے لگے ویکھو نا جی کتھے رکھ دا جی ایڈی پاک جگہ نہیں کو ملی جی جتھے میں اپنے نبی دا خون رکھ کے آواں ایڈی جگہ نہیں ملی تے میں پی آیا جی نبی کریم نے فرمایا صحابہ کسے نے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہے عرض کی تھی سونے آوے کھا دے میرے آقا نے فرمایا جن نے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہوئے میرے مالک بن سنان نو ویکھیا کرے عرض کی تھی کملی والی آئے دا کمال کی ہے فرمایا انہیں میرا خون پی لے آئے جدیاں رگا چا نبی دا خون چلا جائے او دیتے دو دخدی آگا حرام ہو جاندی ہے نو جوانو 77 بارہ اہل سائی بال بالیو قرب و جوار دیان بالیو جدیاں رگا چا نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں پیاں دی کی شان جنہ دا خون محمدیاں رگاں وچ پیا دوڑ دا اچھا جدے وچ نبی دا خون جائے او جنتی ہے تے جدہ خون نبی چوے ایتھے انہیں بولنا جڑا امی نو امی جی کہندہ تے ابو نو ابو جی کہہ کے بولان ہے ہاتھ چاہ کے بولو میں نبی پاک دے جون دے جاگ دے نوکرہ چو بیٹھا اس مسجدیاں دیواراں چو سبحان اللہ دی آواز آئے جیڑا نمازی آجو تو بعد آئے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سن جدے ویچ نبی دا خون ہوئے او جنتی ہے تے جیڑے ماپیاں دے خون نبوت دے وجود دی پرورش کیتی ہوئے جیڑا اونا نو جنتی نہ مننے او دے دوزخی اونچے شک کی ہو سکتا ہے تو آج میرا دل کردہ میں اس ماں تے باپ دی شان سناواں خاص طور تے اس ماں دی اگلی باری آئے تے باپ دی شان حضور دے ابو جان دی شان سنا دے مانگے میری ملت دے نوجوانوں نبی کریم علیہ السلام نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سد نور دے تاج پاوے گا کہ قیامت نو نبی ویخ کے پوچھنا کہ یا اللہ اے کڑے نبی نے اللہ فرمائے گا اے گروہ انبیاء اے نبی نہیں
اے حافظ قرآن دے ماں باپ نے میں سچی دسو ساڑا بڑا کند ذہن بچہ ہوئے تے 3 سال چو قرآن حفظ کری جاندے یار ساڑا بچہ 3 سال چو قرآن حفظ کرے تے سانو رب نور دے تاج پاوے او مانو رب کیڑیاں شانہ دے گا وہ جدے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہا ہے ساڑا پتر حافظ قرآن کاری قرآن ہوندہ ہے آمنہ دا پتر تے صاحب قرآن ہے تے جدہ پتر صاحب قرآن ہوئے اس میلاد والی ماں دیاں کیا شانہ بھائی قبر چ کتنے سوال نے 3 بولو 3 نہیں نے بالکل 3 نے ڈرو نہ قبر چ کتنے سوال نے 3 میٹرک دے پیپر ہوئے نا تے رزلٹ آیا تھوڑی آواز کرتا اگر میٹرک دا رات نو پیپر ہوئے تے واٹس ایپ دے ہوتے بچے وہ پیپر آؤٹ کر دیں تے ایک دوسرے نو تصویر بھیج دیں کہ صبح آ کے ویسٹرن پیپر آنا ہے کاری صاحب حکومت نو پتہ لگ جائے تے حکومت وہ پیپر کینسل کر دیں دیئے کیوں یہ پیپر آؤٹ ہو گیا ہے بچہ نو پتہ لگ گیا کیڑے سوالات انہوں نے اس واسطے یہ پیپر کینسل ہے ہون پیپر دوبارہ بنے گا کویسچن پیپر دوبارہ بنے گا پھر پیپر لیا جاوے گا پتہ لگ گیا پیپر آؤٹ ہو جائے کینسل ہو جاندہ ہے واہ مدینے دیا تاجدارہ قبر چ پیپر ہونا سی میرے نبی نے 1500 سال پہلے ہی آؤٹ کر دیتا فرمایا او میرے غلاموں قبر چ 3 سوال آنے جے تے اے بھی دس دیتا آنے جے کڈا نکمہ امتی ہو جڑا اجے بھی تیاری نہ کرے دس دیتا کہ 3 سوال آنے نے تے آنے نے پہلا سوال آنے مر ربک تیرا رب کیڑا تے جے رب نہ کو تھوڑی واقفیت رکھی ہوئی تے پھر کہے گا ربی اللہ میرا رب اللہ ہے ایڈا وڈا سوال ہے کہ دوسرے دی تے ضرورت ہی نہیں سی جدو کہہ جو چھڑیا رب میرا اللہ ہے نالی دوسرا سوال آ گیا ما دینک تیرا دین کیڑا ہے یہ بھی اتنا بڑا سوال ہے کہ ادھے بات تیسرے دی تے لوڑی نہیں رب دا بھی پتہ لگ گیا دین دا بھی پتہ لگ گیا اکھیا دینی علیہ السلام میرا دین اسلام ہے نالی تیسرا سوال آ گیا دنیا دے کویسچن پیپر تے لکھیا ہوندہ کہ پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لے ہے نا جب دنیا دے کویسچن پیپر جو پہلا سوال لازمی ہے نا قبر دے کویسچن پیپر جو آخری سوال لازمی ہے نہ لازمی ہوتا تے پہلے 2 تے جان چڑسا چھوٹی جانی تھی پر نالی تیسرا سوال تے سارے تو اہم سوال آیا اکھیا ما کنت تقول فی حق هذا الرجل جڑے کملی والے سامنے کھڑے نے انہاں دے بارے تیرا کی خیال ہے ہادا اس میں اشارہ قریب ہے جڑے کھڑے نے اتھے بھی بعد بیلیاں نو خیال ہوندہ ہے وہ کہندے نہیں نبی پاک قبر چتے نہیں نہ آ سکدے پوچھے جی کیوں نہیں آ سکدے تو کہندے دیکھو ایک نبی ہے تے کیڑی قبر چ جائے اینیاں قبراں ایک سیکنڈ دے اندر پوری دنیا چ بن دیا نے تے ایک نبی کیڑی قبر چ جائے نبی پاک قبر چ نہیں آندے نبی پاک دی کہندے نے تصویر وکھائی جاندی ہے حضور قبر چ نہیں آندے کیونکہ آ نہیں سکدے ایک نبی کتھے جائے اچھا مینوں سچی دسو او جڑے قبر چ 2 فرشتے سوال پہ پوچھ دے نے او جڑے منکر نکیر ہیں او بھی تے 2 ہی نے تے جی او ہر قبر چ جا سکتے نے تے کملی والا نہیں جا سکتا پھر نال کہن نہیں کملی والے جا سکتے نے پر اصل چ حضور قبر چ نہیں آندے کیونکہ ایڈی دور مدینے تو پاکستان دی قبر چونا میں کدے اختلافی گل نہیں کیتی میں عقیدے دی وضاحت لی عرض کر رہا ہوں ایڈی دور مدینے جو حضور پاکستان دی قبر چکے میں آ سکتے ہیں بھائی آتے تو سنیا نا جڑے سوالان دے جواب ٹھیک دے وے او دی جنت دی کھڑکی تائیں طرف تو کھل جاندی ہے تے جڑا ہاکے ہا لا ادری ہائے مینوں نہیں پتا او دی بائیں جانب تو دوزخ دی کھڑکی کھل جاندی ہے جنت 7 آسمان تو اوپر ہے عند سدرۃ المنتہی عندها جنت المأوا 7 آسمان تو اوپر سدرۃ المنتہی تے سدرہ دے قریب جنت ہے تے دوزخ بعض روایات دے مطابق 7 زمین تو نیچے میں جنت 7 آسمان تو اوپر ہے
تے جیڑا رب ایڈی دور دی جنت نو قبر چ لیا سکدا ہے تے ایڈی دور دی دوزخ نو قبر چ لیا سکدا اور رب مدینے و کملی والے نو قبر چ نہیں لیا سکدا۔ تیسرا سوال آیا آخیا ما کنت تقول فی حق ھذا الرجل، جڑے کملی والے سامنے کھڑے نے اس شخص دے بارے تیرا کی خیال ہے؟ جے انہیں آکھیا ہاں لا ادری ہائے ہائے مینوں نہیں پتا تے دوزخ دی کھڑکی کھل گئی تے قیامت تک قبر دوزخ بن گئی۔ تے جے ہوئے کملی والے دا عاشق تے میلاد مناؤن والا تے انہیں تے آکھنا ہے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے۔ انہیں آکھنا ہو بر رسول اللہ، اے میرے آقا نے، اے میرے آقا نے، نوجوانوں پتہ چلیا قبر چ جان ادو چھٹی جدوں آکھیا میں کملی والے دا غلام ہوں، میں کملی والے دا غلام ہوں۔ نوجوانوں اس ویلے جنتی کھڑکی کھل گئی، سوال بھی ختم ہو گئے۔ انجی جدوں محشر دا میدان ہونا ہے، اللہ نے پوچھنا کون آئے ہو، عرض کرنی ہے کملی والے دے غلام آئے ہو۔ اللہ نے فرمایا جنت دے دروازے کھول دیو میرے محبوب دے غلام آئے نے۔ نوجوانوں محشر دا میدان ہوے گا، سیدہ آمینہ حوراں دے جھرمٹ چ آن گیاں، اللہ فرمائے گا کون ہے؟ سیدہ آمینہ کہن گیاں بے محشر دے اعمال کا سارے جی دے غلام نے، میں او دی ماں، سارے جی دے غلام نے، میں او دی ماما۔ اچھا جیڑا آکھے میں محمد دا غلام ہاں او تے جاوے جنت وچ، تے جیڑی آکھے میں محمد دی ماں ہاں پھر اس ماں دا کیسا استقبال جنت ہوئے گا؟ جڑی آکھے گی میں محمد دی ماں، محمد دی ماں، میری ملت ہے نوجوانوں، او ماں جنہوں کملی والے دی ماں بندہ شرفہ حاصل ہے۔ تسی دیہاتی بندے ہو، میں بھی دیہاتی بندہ، سویرے سویرے بابا ڈیرے تو دودھ لے کے آوے نا تے مائی صاحبہ نو پکڑاوے تے مائی صاحبہ او جڑی کارڈ نہیں ہوندی نا جندے چو دودھ کارڈ دے برتن انہوں کلمہ پڑھ 10 باری دھون دیئے تے بابا جی پوچھنے اینوں کیوں دھونی ہے کلمہ پڑھ تے مائی کہے گی دودھ رب دا نور ہوندہ ہے نا، اے جڑے پانڈے چ رکھنا انہوں ذرا پاک کر کے کلمہ پڑھ کے ویچ رکھاں۔ پینڈ دی مائی نو پتہ دودھ رب دا نور ہے، جڑے پانڈے چ رکھنا پاک کر کے رکھنا ہے، تے رب نو نہیں سی پتا میں اپنا نور کیڑی ماں جو رکھن لگا ہوں۔ او ماں نو رب نے کنہ کو پاک کیتا ہوئے گا، او جڑی ماں چ رب نے محمد دا نور رکھیا ہوئے گا، اس ماں نو اللہ نے کتنا پاک پیدا کیتا ہوئے گا۔ میری ملت دے نوجوانوں، اگر میں دیتے دلائل دے موقع درکار ہے پر میرا دل میں تو نال تھوڑا میلاد بھی سنائی جاواں۔ نبی کریم دی امی جان مدینہ طیبہ چ پیدا ہوئی، حضور دی ابو جان مکہ المکرمہ چ پیدا ہوئی۔ جڑا مدینہ طیبہ ہے نا اے میرے نبی دا نانک ہے، اور یاد رکھے حضور دے نانکے بھی مدینے، حضور دے ابو جی حضرت عبداللہ دے نانکے بھی مدینے، حضور دے دادا جان حضرت عبدالمطلب دے نانکے بھی مدینے۔ اے مدینہ میرے نبی دا خاندانی نانکا گھر ہے۔ ہجرت و بعد نبی کریم جڑے محلہ بنو نجار چاہے سننا حضرت ابو ایوب انصاری دا جڑا محلہ سی، اے محلہ میرے نبی دے دادا جان حضرت عبدالمطلب دا نان کا محلہ سی۔ حضور دے دادا جان حضرت عبدالمطلب دی جڑی امی سننا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا، او بنو نجار محلے دی سن، او بنو نجار محلے دی سن۔ اس واسطے اے نبی پاک دے دادا جان دا بھی نان کا سی، حضور دے ابو جان دا بھی نان کا اے سی تے حضور دا نان کا بھی اے سی۔ ادھے تاریخ گواہ اور ادھے بڑے بے شمار واقعات اور دلائل۔ حضرت آمینہ رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ چ پیدا ہوئی، آپ دے والد گرامی دا نام ہے حضرت وہب بن عبد مناف، نبی پاک دے نانا جان۔ گرامی قدر حضرات حضرت وہب بن عبد مناف انہ دے گھر بیٹی پیدا ہوئی تے نام رکھیا آمینہ۔ سیرت حلبیہ دے اندر واقعہ حضرت آمینہ دے بچپن دا لکھی ہے کہ آپ دے بچپن چ مدینے ایک عورت آندی ہے، وہ عورت دے متعلق کتابہ چاندہ ہے کہ ہاتھ دیاں لکیرہ ویکھ کے تقدیرہ دا صدیق نجومی عورت سی، کاہنہ عورت، علم نجوم دی ماہر سی۔
گرامی قدر حضرات جدو مدینہ طیبہ آندی ہے تو لوگ اپنے بچے لے کے کھڑے ہو جاندے نے کتاراں تو لوگ کہندے نے کہ سودا بنت زہرہ آئیے آؤ تے اپنے بچیاں دی تقدیراں دے کولوں پوچھ لو. اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے ادا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن. اے باپ نو جا کے غلام نے دسیا کہ تیرے گھر بیٹی پیدا ہوئی جدا رنگ کالا تے اکھیاں نیلیاں. عرب دے او جاہل باپ جڑے خوبصورت بیٹیاں نو زندہ دفن کر دے سن. جدو سنیا کہ بیٹی دا رنگ کالا تے اکھیاں نیلیاں انہیں اپنے غلام نو آکھیا کہ میں بچی ویکھنی نہیں کو منحوس بچی ہے انو دفن کر دے. او غلام کہندا جدو میں دفن کرنے واسطے قبر کھودی تے بچی نو وچ رکھ کے مٹی ڈالن لگا نا تے اچانک ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری. او غلام کہندا میں دائیں بائیں ویکھیا مینوں کوئی بندہ پرندہ انسان نظر ہی نہ آیا. اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا. پھر آواز آئی نہ ماری. انہیں پھر ارد گرد دیکھا کوئی انسان نظر ہی نہ آیا. تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری جے نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے. اس غلام نو خیال آیا بچی کو نصیباں والی ہے. او غلام اس بچی نو گھر لے گیا انو پال کے جوان کیتا. یہ بچی جوان ہو کے عرب دی ایک بہت بڑی عالمہ فاضلہ بہت بڑی کاہنہ بہت بڑی علم نجوم دی ماہر عورت سودا بنت زہرہ بنی. کدے کدے مدینہ طیبہ آندی ہے تے لوگ کتاراں چ کھڑے ہو جاندے نے بچے لے کے کہ بچیاں دی تقدیراں پوچھیے لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے. جوان ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں دے نال کھیل رہی ہوں. اچانک مدینہ شور مچ گیا. سودا بنت زہرہ آئی ہے. لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی کتار چ کھڑیاں ہو گئی. جڑے ویلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ. کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے. آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. سیدہ آمینہ نو بچپن چی ویکھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی. تو سی بولے نہیں سبحان اللہ. اجے مستنا ہو اجے تے میں شروع ہویا. اجے تے گل شروع ہوئی ہے بھائی. یہ تے میلاد والا پینڈا ہی بڑا لمبا الحمدللہ. پر نہیں بسم اللہ نہیں وہ اگلی باری کریں گے نا. آج تے میں سٹارٹ کر کے چلے نا. آج تے میں انہوں نے سبحان اللہ سکھا کے جانی ہے. میرے بعد انشاءاللہ چشتی صاحب ساریاں قسنا کر دیں گے انشاءاللہ. بسم اللہ جی. نہیں جان دینا جی. سبحان اللہ. بابا جی کہتے ہیں آج نہیں جان دینا. انہوں میاں محمد بخش دی زبان چ کہندے نے پھس گئی جان شکنجے اندر تے جو ولنے وچ گنا روح آکھے اج رو محمد اج رویں تے منا. پر نہیں میں جلدی جان چھڑ دینی بندے پھر بھی متھے لگنا ہوندا بھائی. گرامی قدر حضرات سیدہ آمینہ جوان ہو گیاں تے ادھر حضور دے ابو جان حضرت عبداللہ جوان ہو گئے. ایک رات نبی کریم دے دادا جان حضرت عبدالمطلب فرماتے نے میں طواف کعبہ کر کے تے حتیم کعبہ چلیٹ گیا تے میری اکھ لگ گئی. آپ فرماتے نے کہ وڈیرا جا خوبصورت جا اچھے لمبے قد بابا میرے خواب جایا تے آکے کہنے لگا جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا تے اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے او دن اللہ اپنے پتر دا رشتہ طے کر کے آپ فرماتے نے میں خواب وچ پوچھا بابا جی تسی کون ہو؟ تے آپ نے فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام. وہ یار کسی دا رشتہ پنڈ دا چودھری کراوے کسی دا رشتہ پنڈ دا کمی کراوے. میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے. جد الانبیاء سید الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آئے. نبی کریم دے دادا جان فرماتے نے جدو صبح اک کھلی تے میں اپنے پتر عبداللہ نو نال لیا مکے دے عمرہ رؤسا قریش دے سردار نال لے تے ٹورے ٹورے تے مدینہ طیبہ آگئے. پوچھیا کہ تھے وہب بن عبد مناف کون ہے؟
لوگاں نے آکھیا اور یاد رکھیو حضرت عبد المطلب میرے نبی دے دادا جان دا بچپن مدینے گزریا سی، کیونکہ آپ بچپن چ یتیم ہو گئے تے ماں نانکے لے گئی، انہاں دا بچپن مدینے گزریا سی۔ مدینہ طیبہ آ کے پوچھ دینے کہ وہاں بن عبد مناف کون ہے؟ تے لوگاں نے استقبال کیتا کہ عرب دے سردار آئے نے تے نال آکھیا حضور تو انہوں نہیں یاد تو ہاڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے وہب۔ حضور دے نانا جی دو بھائی سن، وہب بن عبد مناف اور وہیب بن عبد مناف۔ اے وہیب جڑے سن حضرت عبد المطلب دے بچپن دے یار سن، اکٹھے کھیل دے رہے بچپن۔ لوگ آکھیا کہ تو ہاڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے وہب بن عبد مناف، او دی بیٹی آمنہ جوان ہے۔ نوجوانوں جڑ ویلے سید عالم دے دادا جی نبی کریم دے نانا جی دے گھرے آئے، دروازہ کھڑکایا، نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی۔ مکے دے سردار آئے نے، عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، جڑے ویلے بڑی خدمت آبادوں کی تھی۔ نوجوانوں جڑے ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی عرض کردے نے لج پالا کدھر آئے ہو؟ فرمایا میں سنیا تیری بیٹی آمنہ میرا پتر عبداللہ بھی جوان ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں اپنے پتر واسطے تیری بیٹی آمنہ دا رشتہ لینے آیا ہوں۔ حضور دے نانا جی نے عرض کی تھی لج پالا آمنہ اج بھی تو اڈی ہے کل بھی تو اڈی ہے۔ نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا، لوگ خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، نوجوان تا کردار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی دے دیتا ہی۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لج پالا میں کیوں نہ رشتہ دے وہاں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے، 8 دیاڑے گزرے مینوں بھی ملیا جیڑا بابا خواب چ تانوں ملیا مینوں بھی ملیا ہے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے رشتہ کرایا، اسے ہی تقریب وچ بیٹھیاں وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا۔ اور لوگوں 77 والے سچی دسیو او جڑے نکاح دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے تے براتی تے فرشتے ہی بن کے آئے بن گئے۔ نکاح ہو گیا، 3 دن مکی مدینے رہے۔ جب مکے والے برات واپس ٹوری نہ مدینے وال مکے وال تے سید آمنہ دلہن بن کے مکے نالی آ گئی۔ مکے آئیاں تے فرما دیا میں اپنے پختہ تے ناد کران کہ جس گھر بچو آئی ساں او مدینے دے سرداران دا گھر سی، جس گھر بچ آئیاں او عرب دے سرداران دا گھر ہے۔ آ فرما دیا میں عبداللہ نو پہلی بار ویکھیا تے ایڈا سونا چشتی صاحب ایڈا سونا کہ حضرت عبداللہ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ پوچھنا جی اونج تے اونج کیویں سونے؟ فرمانا ایک ہاشمیاں اونج سونا، ایک متھے چ محمد دا نور چمکدا ہے اونج سونا۔ حضرت عبداللہ اتنے حسین سن کہ عرب دیاں عورتاں روک کے کہندیاں ہوندیاں سن۔ امام جلال الدین سیوطی نے فرمایا 300 عورتاں اس دن مر گئیاں جس دن حضرت عبداللہ تے حضرت آمنہ دا نکاح ہویا سی۔ اس دکھے چ مریاں کہ عبداللہ دا نکاح میرے نال کیوں نہیں ہویا۔ امام جلال الدین سیوطی نے الخصائص الکبریٰ چ فرمایا کہ کئی 100 عورتاں دے دماغی توازن بگڑ گئے۔ اتنے حسین سن نبی پاک دے ابو جان حضرت عبداللہ۔ حضرت آمنہ فرما دیا میں ویکھیا اتنا حسین نوجوان اللہ نے میرے نصیبہ چ رکھیا سی۔ تے حضرت عبداللہ فرما دے جدو میں آمنہ نو ویکھیا تے میں حیرانات کہ عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے حصے چ رکھی سی۔ نوجوانوں دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں، پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی۔ نکاح نو 3 مہینے گزرے نا تے ایک دن نبی کریم دے دادا جی گھر آئے، حضرت عبداللہ نو بٹھا کے فرما پتر میرے 10 پترہ 11 پترہ تو سب تو چھوٹا بھی ہیں تے سونا بھی ہیں تے لاڈلا بھی ہیں، پر پتر لاڈ اپنی جگہ پر ہون شادی شدہ ہیں کو کاروبار بھی کریے۔ حضور دے ابو جی نے سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے۔ آکھیا ابا جی میں حاضرہ حکم فرماؤ۔ فرمائے بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہے،
میرا ارادہ ہے کہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ. حضرت عبداللہ نے عرض کی تھی بابا جان میں حاضر ہاں. قافلہ تیار ہو گیا. نوجوانوں حضرت آمنہ نو خبر ہوئی نا تے آپ کمرے چ نکر چ بیٹھ کے رون لگ پئیاں. حضور دے والد گرامی اندر آئے تے فرمایا آمنہ کیوں رو رہی؟ تے رو کے کہنے لگی آج تے میں رج کے تو انہوں وکھیا بھی نہیں تو تسی اتنے مہینے واسطے جا رہے ہو. فرمایا ایک مہینہ ملک شام جاندیاں لگدا ہے، ایک آندیاں لگدا ہے، ایک مہینہ میں ملک شام ٹھہراں گا، 3 مہینے بعد ملاقات ہو جائے گی. حضرت آمنہ نے روندیاں ودیا کیتا. میاں صاحب فرماتے نے آ دردا ہن خالی خانے تے کر وچ دخل مکانا، محبوبہ نو ودیا کرے دیاں مشکل بچ دیاں جانا. محبوبہ نو ودیا کرنا کوئی سوکھا ہے؟ محبوبہ نو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا. نوجوانوں حضرت آمنہ نے روندیاں ودیا کیتا. قافلہ مکے تو ٹریا، ملک شام مل جا رہا. رستے چو مدینے چو ہو کے گزرنا سی. مدینہ شریف پہنچے تھے. حضرت عبداللہ نو خیال آیا کہ میرے سسرال بھی نے تے نانکے بھی نے، میں تھوڑے دن رک نہ جاما. قافلہ چلا گیا تھے. حضرت عبداللہ مدینے رک گئے. اج میں ساڑھے دورے کرونا وبا پھیلی، لوگ دھڑا دھڑ مر گئے. اس دور دے اندر مدینہ طیبات دے قریب بخار دی وبا پھیلی سی. لوگوں نو بخار بڑا ہو رہا سی. حضرت عبداللہ مدینے رک گئے تے آپ نو بھی بخار ہو گیا. نانکے تے سسرال والے نو فکر لگی، علاج کرایا، پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی. حضرت عبداللہ مدینہ طیبہ بخار دی شدت نہ فوت ہو گئے. نانکے تے سسرال والے مدینہ قبر بنا دی تھی. اج بھی حضور دے والد گرامی دی قبر انور مدینہ طیبہ ہے. نوجوانوں ادھر مدینہ حضرت عبداللہ فوت ہو گئے تھے، قبر بھی مدینہ بن گئی. ادھر مکے سیدہ آمنہ نو اڈیکاں لگیاں کدو عبداللہ نے واپس آنا ہے. جدو خبر مکے پہنچی تھے مکے چ کوہرام مچ گیا کہ عرب دا سارے تو حسین نوجوان این جوانی چ نکاح تو 3 مہینے بعد دنیا تو وصال کر گیا. حضور دے دادا جی نو خبر ملی او باپ جونتا ہی مر جاندے. نوجوانوں وڈیرے پیوماں دے جنازے جوان پتر چک دینے، پر جدو جوان پتر دے جنازہ وڈیرے باپ نو چکنا پہ جائے نا او باپ جونتا مر جاندے. حضور دے دادا جی دا لاڈلا پتر دنیا تو ٹر گیا. روندے گھر آئے. سارے نو خیال ہے کہ آمنہ نو خبر کون دے، کون دسے آمنہ نو. نبی کریم دے دادا جی نے آگے سیدہ آمنہ دے سر دے ہاتھ رکھے آؤ. ہاتھ رکھے فرمان لگے بیٹی آمنہ صبر کرنا ہے. رو کے فرما دیا بابا جی کادا صبر کرنا ہے. فرمایا بیٹی آمنہ جدیاں اڈیکاں کرنی ہے انہیں اونا کوئی نہیں. ساڈا عبداللہ ٹر گیا. سیدہ آمنہ چیخ مار کے بے ہوش ہو گئیاں. ہوش آیا تے روندیاں آنے کہندیاں میں عبداللہ کدھروں آ جاؤ. اجے تے میں رج کے بیکھے آئی نہیں. آبازاں مار دیاں نالے روندیاں نے. اے ٹر گئے نے دلدار دلان دے. اے ٹر گئے نے دلدار دلان دے. اے بدلوں چکے مہاراں اجڑی بستی نظریہ میں کنڈ دیتی ہوئی جب یارا. سیدہ آمنہ دن بھی روندیاں رات بھی روندیاں. ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ. ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے. کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ میرے 10 پتراں چو لاڈلا عبداللہ ٹر گیا ہے. میں تے بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا. یا اللہ آمنہ جوان روندی ویکھی نہیں جاندی. عرض کی تھی کعبے والے آؤ آمنہ نو ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے. کعبے چو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مانگنا. اسا آمنہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے. اسا تے آمنہ نو
آمنہ نو پتر دے رہے جڑا دو جہانہ دا سکون ہوئے گا اور رجب دے مہینے دی جمعے دی رات سی ادھر نبی کریم دے دادا جی کعبے دا طواف کر دے رو رہے ادھر سیدہ آمنہ فرما دیا جب روندیا میری آنکھ لگ گئی آپ فرما دیا جب میری آنکھ لگی تھے کہ بڑا سونا جب اچھے لمبے کرتا بابا میرے خواب چایا تے آکے کہنے لگا آمنہ بیٹی نہ رویا کر رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا ہی بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دین آیا ہوں کہنے لگیاں بے بابا جدہ ماہی ٹر جائے انہوں کھاؤں دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دین آیا ہوں محمدی ماں بنن والی ہیں فرما دیا میں دامن پھڑ کے پوچھے تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دین سیدہ آمنہ فرما دیا بابا تے ٹر گیا فرما دیا میں سویرے اٹھنی آؤں میں اپنے بیڑے سے پھرنی آؤں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آؤں دے او مینوں چب دائی میں قدم رکھنیاں پتھر پگل کے موم بن جاندہ فرما دیا خورے آجا پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بون کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں محمد لین دے بڑیاں پگل جانا بڑیاں پگل جانا ہے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ قرآن گواہ پتھر پگل دے تو سید آمنہ دے قدمہ تھلے پتھر پگل گئے میری ملت دے نوجوانوں نے پتھران دسیا اسی اوس نبی دے ہوندیاں بشارتہ پہ دینے جڑے نبی نے آکے پتھران تو بھی کلمے پڑھا لینے ہیں میں آخر دے دا ترجمہ انجھے کرنا پتھر کہنے لگے او آن والے او پتھران تو کلمے پڑھا جان دائے تے سکی آنکھ جورا میں ساری تقریر تو انہوں نہیں چھیڑیا کہ تُسی میں نرال کے پڑھو دو میں ہاتھ کھڑے کر بھائی دو میں ہاتھ دو میں بکھو کنے نہیں کھڑا کیتا بلا نال دا بیلی کر دے اتھے ہی ہاتھ رکھے جڑا نبی پاک دا کھاندے نا جڑا کمائی تے پال دا بے شک ہاتھ نیوہ رکھے جنہوں لگ دا میرا لنگر مدینے آن دائے او مل کے میرے نال پڑے او پتھران تو کلمے پڑھا جان دائے تے سکی آنکھ جورا اگا جان دائے اوٹ بے بیڑے ترا جان دائے اوٹ بے بیڑے ترا جان دائے اوٹ بے ترا جان دائے اوٹ بے بیڑے ترا جان دائے اوٹ بے بیڑے ترا جان دائے تے گھنگے آتھی گلہ کرا جان دائے او گھنگے آتھی گلہ کرا جان دائے او پتھران تو کلمے میرا دل کردہ تسی پڑھو میں سنا ہاتھ بلند کرو سارے مل کے سارے بلند آواز نہ کہو او پتھران تے سکی آنکھ جورا اگا جان دائے اوٹ بے بیڑے ترا جان دائے اوٹ بے بیڑے ترا جان دائے تے پتھران تو کلمے پڑھا جان دائے او پتھران تو کلمے پڑھا جان دائے او سکی آنکھ جو